نبی آوے دھیری کو عزت مل ونجے اور جیڑا نبی آوے گھر دے اندر بیٹھیاں کو زحمت بنا کے نہیں بھیجیا اللہ دی رحمت بنا کے بھیجیا پیدا ہوں دی لوگ دھیوں کو زندہ زمین دے اندر ترگور کر دے دھی کو عزت ملیے تے میرے نبی دا صدقہ ملیے ماما کو منڈیاں دے اندر زندہ ویچ دے گھنا اے میرے نبی دے پیارے غلاموں اے صدقہ زہرا دے بابے دائے میرے نبی دا صدقہ ہے رب کعبہ دی قسم لوگوں میرے نبی دی آمد تو پہلا جناب اگر کہیں ویڑے دے اندر ماں دی لوگ ماما کو منڈیاں دے اندر زندہ ویچ دے گھنا لیکن اے میرے نبی دا صدقہ ہے زہرا دے بابے دا صدقہ ہے جائے آکے رسیاں لوگوں ماما منڈیاں دے اندر ویچن واسطے نہیں نے اللہ نے ماما دے قدمہ دے تھلے جنت رکھیے اے ساری کائنات کو رنگ لاون والا میرا نبی ہے اے ساری کائنات کو عزت ملی ہے تے مصطفیٰ دا صدقہ ملی ہے اگر ماں کو عزت ملی ہے تے میرے نبی دا صدقہ ملی ہے اگر بابے کو عزت ملی ہے تے میرے نبی دا صدقہ ملی ہے اگر گھر دے اندر بیٹھی تھی کو عزت ملی ہے تے میرے نبی دا صدقہ ملی ہے میرے نبی دی آمد تو پہلا جناب اگر کہیں گھر دھی پیدا ہو دی لوگ دھیوں کو زندہ زمین دے اندر ترگور کر دے گھنا لیکن میرا نبی جیا کے دسیا لوگوں اللہ نے دھیاں کو زحمت بنا کے نہیں بھیجیا اللہ دی رحمت بنا کے بھیجیا ہے ول میں کیوں نہ کھا جیڑا نبی آوے دھیری کو عزت مل ونجے اور جیڑا نبی آوے گھر دے اندر بیٹھے بزرگ باپ کو عزت مل ونجے جیڑا نبی آوے ماں کو عزت مل ونجے ول کیوں نہ ہو نبی دے تذکر کر کے آنکھوں کہ کملی والا آ گیا جا جا سویرا سبحان اللہ سبحان اللہ تمہید میں کوئی لمبی چوڑی نہیں بدھیندہ صرف دو گال ہی کر کے تقریر میری شروع یاد رکھا ہے اللہ دا کروڑاں بار شکر ہے کہ اللہ نے ساکوں اہل سنت و جماعت جیسا سچا سچا حسین عقیدہ عطا فرمائے سارے نہ بولو جے کوئی گال دوتے فخر ہے کہ ایسا سنی او آکھاں سبحان اللہ دو چار بندے پچھوں حالی بھی چوپ بیٹھن جڑے ہاتھ نہیں چاہندے پہ میں توڑے واسطے گال تھوڑی جی اور بیا کھول کے بیان کریں دا تاکہ تساں بھی سبحان اللہ آکھو چاہ الحمدللہ تساں دیکھو سمجھن دی گال ہے محرم گزرے حضرت صاحب کچھ لوگ ایسے ہیں جنہاں نے اہل بیت دا بڑا ذکر ڈنکے دی چوڑتے کیتا حسن حسین دا ذکر کیتا جناب لوگوں کو دعوتاں دیتیاں مولوی سڈے جناب تقریراں کروایاں لیکن ربیع الاول دے اندر انہیں دے سٹیج سپیکر سب کچھ بند تھی گئے کچھ لوگ ہوئے جڑے اپنے سٹیج دے ہوتے صحابہ دا ذکر کریں دن اہل بیت دی گال آوے چہرے دے جغرافی چین تھی ویندن چہرے انہ دے بدل ویندن لیکن یاد رکھنا ایک خوش بخت سننی ہے جڑا نبی دے گھرانے دے نال بھی پیار کریں دے تے نبی دے صحابہ دے نال بھی پیار کریں دے اساں اینجے خوش بخت ہیں ماشاءاللہ تساں ہل چول پیو تے میں بھی ذرا ذوق جاوے ساں الحمدللہ اساں ایسے خوش بخت لوگ ہیں خدا دی عزت دی قسم ہے اسا چوک چراہے دوتے سینے تے ہاتھ مار کے لوگیں کو آدوں وہ توڑے وچو کوئی ہو سی جڑا صحابہ کریں دا ہو سی کوئی ہو سی جڑا آل کریں دا ہو سی لیکن الحمدللہ اسا ہوں گھرانے پیدا تھیوں جتھا نبی دے صحابہ دی گال تھی وے تے مسکران دے ہوندن نبی دی آل دی گال تھی وے تے مسکران دے ہوندن سبحان اللہ الحمدللہ اسی خوش بختاں ساڑھے تو وڈا خوش نصیب کائنات ہے کوئی کہہ نہیں کوئی صحابہ کو منے دے تے صحاب حضور دی آل کو برا بلا آدھا ودے
کوئی نبی دے گھر والے کو منے دے تے نبی دے صحابہ کو برا بھلا آدھا ودے، لیکن ایک سنی ہے جڑا محرم دے اندر نبی دی آل دا ذکر بھی کریں دے، نبی دے صحابہ دے ذکر بھی کریں دے، نبی دی معراج دا ذکر بھی کریں دے، نبی دے میلاد دا ذکر بھی کریں دے۔ الحمدللہ ایک خوش نصیبی اساں سنیے دیئے کہ اساں اللہ دی توحید کو بھی منے دوں، سبحان اللہ آدھے ونجو، اساں اللہ دی توحید کو بھی منے دوں، حضور دی شان کو بھی منے دوں، حضور دے دھیری کو بھی منے دوں، حضور دی ازواج کو بھی منے دوں، نبی دی آل کو بھی منے دوں، نبی دے اصحاب کو بھی منے دوں، حضور دی معراج کو بھی منے دوں، تے اپنے نبی دے میلاد کو بھی منے دوں۔ یقیناً دیکھو کہ حضرت مولانا جناب صفدر رضا اتاری صاحب آپ دے والد محترم عمرہ شریف کر کے واپس آئے، ساکو لوگ اعتراض کرنے یار تھوڑا مکان بنے تے نبی دا میلاد کریں دو، کوئی عمرہ تو آوے تے نبی دا میلاد کریں دو، کوئی حاج کر کے آوے تے نبی دا میلاد کریں دو، کوئی جناب کئی رقبہ گھنے اون خوشی دے اندر او نبی دا میلاد منے دے، کل خانی تھی وے تے نبی دی شان بیان کریں دو، 40ویں دا ختم ہوئے نبی دی شان بیان کریں دو۔ میں آکھے ساڑے وڈے بھی ساڑے نبی دی شان بیان کریں دے آئے ہن، اور اے سلسلہ وانج کے ملے نبی دے یار صدیق اکبر پاک نال، سبحان اللہ۔ اور میں کہ کہیں دے وڈے ایسے آن جڑے نبی دی شان کو کتاباں چاہ کے گھٹیں دے آن دے آن، اور انہیں دا سلسلہ وانج ملے ابو جہل دے نال جڑا نبی کو ڈیدہ بھی آ پتہ بھی آ نبی سچا ہے حق تے ہے، لیکن والوی ہڈ دھرمی کر کے منیدہ نہ ہا، یاد رکھا ہے آج بھی ہر کہیں کو پتہ ہے کہ میرے نبی دی شان جہیں کائنات دے اندر کہیں دی شان کہنی تے الزہرا دا بابا او بابا ہے جن دے لئی اللہ نے پوری کائنات عالم دی بدم سجائی ہے۔ میرے نبی دی تھوڑا پانی پائیں، میرے نبی دی شان اللہ دا قرآن، میں آکے اساں اتھا بھی اپنے نبی دی شان بیان کریں دوں۔ الحمدللہ بابا جی خادم حسین رضوی صاحب فرمیدے آن کل حشر دیہارے جلے سارے کل حضور دے بارے پوچھا ویسی نا، اساں سو یار اے انہ دے بارے پوچھ دے ہو جنہ دے اساں دنیا دے اندر ہر جات نعرے لیں دے آسے ہیں جی، اور زندہ آباد فقتلو لواؤ نا والا ذوق نالی میں ایک رو لواؤ سارے جواب دیو، زندہ باد زندہ باد، فقتلو لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ۔ تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، اللہ دا قرآن ہے نبی دی شان ہے، ذرا اچھی کو سبحان اللہ۔ او میرے نبی دے پیارے غلاموں خالق کائنات نے اعلان فرمایا قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم انی رسول اللہ الیکم جمیعا۔ خالق کائنات نے اعلان فرمایا اے نبی، کوئی نبی ایک قوم واسطے نبی بن کے آیا ہے، کوئی نبی ایک قبیلے واسطے نبی بن کے آیا، کوئی نبی ایک قوم واسطے نبی بن کے آیا ہے، کوئی نبی ایک خاص کنبے واسطے نبی بن کے آیا ہے، کوئی نبی جناب ایک علاقے واسطے نبی بن کے آیا ہے۔ لوگوں اللہ دا قرآن اعلان فرمے دے لوگوں اس کائنات عالم دے اندر کوئی نبی ایک قوم واسطے نبی بن کے آیا، کوئی نبی ایک علاقے واسطے نبی بن کے آیا، کوئی نبی ایک کنبے واسطے نبی بن کے آیا۔ جلے ویلے آری آئیے یار دی
جلے ویلے یاری آئی ہے نبیاں دے سردار دی جلے ویلے واری آئی ہے اللہ دے پاک محبوب دی جلے ویلے واری آئی ہے زہرا دے پاک بابے دی نبیاں دے سردار دی میرے نبی دے پیارے غلاموں اللہ دا قرآن اعلان فرمے دے لوگوں فرمایا اے محبوب انہاں لوگاں نو حکم دے دے لوگوں کوئی نبی ایک قوم واسطے نبی بڑھ کے آئے کوئی نبی ایک علاقے واسطے نبی بڑھ کے آئے کوئی نبی ایک جناب قبیلے واسطے نبی بڑھ کے آیا ہے لیکن اللہ دا قرآن اعلان فرمے دے فرمایا اے محبوب ستے کو ایک علاقے واسطے نہیں اور ایک قبیلے واسطے نبی بڑھا کے کن سے بھیجا یا اللہ اپنے محبوب کو کیڑیاں شانہ عطا فرما کے بھیجی آئے اللہ دا قرآن اعلان فرمے دے فرمایا انی رسول اللہ الیکم جمیعا نعرہ تکبیر فرمایا اے محبوب کوئی نبی ایک علاقے واسطے نبی بڑھ کے آیا ہے کوئی نبی ایک قوم واسطے نبی بڑھ کے آیا لیکن جائے ویلے باری آئی ہے محبوب دی اللہ دا قرآن اعلان فرمے دے فرمایا اے محبوب سم مشرق تو گھن کے مغرب تک شمال تو گھن کے جنوب تک اسا ساری کائنات واسطے ختم نبوت دا تاج پوا کے کائنات عالم دے اندر بھیجے آئے اور جیڑا نبی مشرق واسطے نبی بنتو جو ہے کہ نہیں ذرا اچھی آکھو سبحان اللہ میں مبالغہ رہی نہیں کریں دا پیا توارے ساؤنڈ والے کو بھی سلام ہے اگلے دی ایک توارے علاقے دے کاری صاحب ہیں میری گال تھی نہیں پیونا ہے کہ جی اپر پنجاب دے اندر توارے ساؤنڈ چنگیں سارے اتھا پنجاب دے ساؤنڈ خراب ہونے اگر میں تو کو حقیقت رسانا میں راول پنڈی اسلام آباد آزاد کشمیر اور میاں والی پڑھ کے آیا ٹھیک ہے نا اور اتنا 40 سالہ ساؤنڈ میں کو اتنا ہی آگے لبے توارے دھیات دے اندر ٹھیک ہے نا اللہ انہیں سلامت رکھے وال آج میں تو فارغ تھین دیا ہی مولوی کو فون کرے تھا میں سا یار تیری گال کوڑی ہے ٹھیک ہے نا جی اللہ انہیں کو بھی سلامت رکھے توکوں میں ایڈو دی گال نہیں کرنی نہ تورا ٹائم ویسٹ کرنا ہے نہ اپنا ٹائم ضائع کرنا ہے اس واسطے ٹو دی پوائنٹ اسا نبی دی شان بیان کرنا اسا اتھا بھی نبی دی شان بیان کرے نو کل قبر دے اندر بھی نبی دی شان بیان تے حشر دی آڑے جائیں ویلے سارے کول پوچھ سن اساں سو یار ہی نبی دے بارے پوچھ دے ہو جائیں نبی دے ساری زندگی اساں نعرے لیندے رہے گی اس واسطے ذرا اچھا کو زبان اللہ اللہ دا قرآن اعلان فرمے دے فرمایا اے محبوب کائنات عالم دے اندر اعلان کر دے لوگوں کوئی نبی ایک قوم واسطے نبی بن کے آئے کوئی نبی ایک علاقے واسطے نبی بن کے آئے فرمایا اے محبوب ستے کو ساری کائنات واسطے ختم نبوت دا تاج پوا کے بھیجے آئے ول میں کیوں نہ کھا کہ واللیل زلفا چہرہ نورانی والفجر جس دی اے سوہڑی پیشانی اور جڑا سب تو آلے سادہ نبی اور جڑا سب تو اچھے سادہ نبی جڑے بندے دا ایمان تے عقیدہ اے وے اللہ نے اے زبان مصطفیٰ دے صدقے عطا فرمائیے اللہ نے اے زبان دا نور اپنے یار دے صدقے وسیلے دے نال عطا فرمائیے ذرا میرے نال مل کے آکھے اور جیڑا سب تو آلے سادہ نبی انہیں گال کھانا بڑھسی ہے جائے ویلے تُسا میرے نال مل کے بڑھسو ورمائے پڑھسا اور جیڑا سب تو آلے سادہ نبی
جیڑا سب تو آلے سادہ نبی یہ سادہ نبی اے واللیل زلفا و چہرہ نورانی والفجر جس دی اے سوہڑی پیشانی و سہارا دا بابا سادہ نبی یہ سادہ نبی یاسین والقرآن الحکیم إنك لمن المرسلين على صراط مستقیم وجڑا سب تو آلے سادہ نبی یہ سادہ سبحان اللہ ہاں جی وجڑا سب تو آلے سادہ نبی آج جڑا پلیت چوک دے ہوتے کھڑا تھی کہ آنکھے نبی دا ملاد کتھا لکھے میں آکھیا کملے آؤ اور جڑے نبی دی وجہ تو تے کو میں کو عزت ملیاں جڑا نبی آوے ماں کو عزت دے دے وے اور جڑا نبی آوے گھر دے اندر اور بیٹھی تھی کو عزت مل منجے میرے نبی دی آمد تو پہلا جناب اگر کئی گھر تھی پیدا ہوں دی اور لوگ تھیری کو جناب اور زندہ زمین دے اندر درگور کر دے دیکھنا آئے میری گال نہیں ہے میرے نبی دا صحابی ہے جدنا حضرت داہیا قلبی ہے میرے نبی دی بارگاہ اقدس دے اندر حضرت داہیا قلبی بیٹھنا میرے نبی فرمایا اے داہیا ذرا حال تے سناوے گا ساڑی آمد تو پہلا توڑا حال کیا ہا ساڑی آمد تو پہلا عرب دا حال کیا ہا حضرت داہیا قلبی میرے نبی دی بارگاہ اقدس دے اندر بیٹھنے تے عرب پہ کر دینے آگن آقا یا رسول اللہ سونے اے تیدا صدقہ آج اساں پھیری کو چاہتے چم دے گئے آقا تیری آمد تو پہلا میرے گھر دے اندر تھی گئی چاہے تھی کو میں اپنے ہتھاں دے نال اور زندہ زمین دے اندر دفن کر دیتا ہمیں میرے نبی سن دے بھی بیٹھے نے اکھیں دے وچوں رون دے بھی نے اتھروں بھی وہاں دے نے میرے نبی جناب زاروں قطار بیٹھے رون دے نے حضرت داہیا عرض کر دے نے آلے آقا اے تیرا صدقہ ہے کریم نبی اے تو آیا ہے دھیری کو عزت مل گئی ہے بیس رقم کرو اے تو آیا ہے دھیری کو عزت مل گئی ہے کریم نبی تیرے آمن دے نال اج دھیری کو چاہتے چم دے لی ہے نال فخر نہیں کر دے ہیں اور تیرا میدان نبی جائے کافر دی بیٹی دے سر دے ہوتے اپنی مزمل والی چادر رکھ کے رسیاں لوگوں بیٹی بیٹی ہوں دیئے اور چاہے کافر دی ہوئے یا مسلمان دی ہوئے اے تیرا میدان نبی ہے میرے نبی دی بارگاہ اقدس سے اندر ایک غلام حاضر ہویا عرض کریں دے آقا میں اپنی ماں کو اپنے کندھیاں دے ہوتے بٹھا کے حج کریں میں آقا میرے پیریں دے اندر جتی کرنا ہے آقا میں پیروں ننگا غم یا رسول اللہ تو سجان دے ہو کہ عرب دی زمین کتنا گرم ہے عرب دے ریگستان کتنا گرم ہے آقا میں اپنی ماں کو اپنے کندھیاں دے ہوتے بٹھا کے حج کریں میں آقا میرے پیران دے اندر جتی کہنا ہے یا رسول اللہ کیا میں اپنی ماں دا حق ادا کر چھوڑے میں میرے نبی فرمایا اوے حق دے بارے سوال کرن والے اوے تو حق دی گال کریں دائیں اوے تے کو پیدا کریں لیا وقت تیری ماں نے جڑی آہ بھری ہے فرمایا او دا چوتھا حصہ بھی ادا نہیں کیتا
اوے تیرا میرا نبی آوے گھر دے اندر بیٹھی ماں کو عزت مل ونجے اوے تیرا میرا نبی آوے بابے کو عزت مل ونجے اوے تیرا میرا نبی آوے دھیری کو عزت مل ونجے میں آنکھیں آئے جس نبی دی آمد دے نال اج تے کو میں کو عزتاں ملیاں نے اساں کیوں نہ ہو نبی دا میلاد مناؤ اساں کیوں نہ ہو نبی دے تذکر کرو اساں کیوں نہ ہو نبی دے جشن مناؤ او جیڑا نبی آوے گناہگاراں کو عزت مل ونجے اگر سینہ ٹھردا پے تے ذرا اونچا کو سبحان اللہ اگر آخر تک سارے راضی ہوتے ہیں ہاتھ چاہتے ہو تو سبحان اللہ میں آنکھیں آئے تیرا میرا نبی آوے گھر دے اندر بیٹھی ماں کو عزت مل ونجے اوہ میلاد اوہ ہو ماں کو مناوڑا چاہی دائے جڑی ماں کو عزت میرے نبی نے دیتی ہے میں آنکھیں آئے میلاد ہو باپ کو مناوڑا چاہی دائے چاہے باپ کو عزت زہرا دے بابے نے دیتی ہے ہو تھی کو عزت جناب وہ میلاد مناونا چاہی دائے چاہے تھی کو عزت آمنہ دلال نے عطا فرمائیے بھل میں کیوں نہ کھا وہ جیڑا سب تو آلائے سادہ نبی سادہ نبی ایمن سارے رل کے آنکھوں اے بھلیل زلفاں اے چہرہ نورانی والفجر جس دی اے سوہڑی پیشانی او جیڑا سب تو اچھے سادہ نبی یہ سادہ نبی او جیڑا سب تو آلے سادہ نبی یہ سادہ نبی سادہ نبی جڑا الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام والحب ذو العصف والريحان فبأي آلاء ربكما تكذبان وجل سب تو آلائے